میں رضے کر رہا صبر تو بغیر اور کوئی رستہ نہیں۔ اللہ دی بارگاہ دے وچ دعا ہے کہ اللہ تعالیٰ خرم خان صاحب، امجد خان صاحب، جملہ خاندان نو صبر جمیل تے اجر عظیم عطا کرے۔ اللہ تعالیٰ اس محمد یاور خان دی قبر تے اپنی رحمتاں دا نزول عطا کرے تے اللہ تعالیٰ اے بہت بڑا صدمہ ہے، اللہ دی طرف امتحان ہے، ازمائش ہے۔ تے جدوں کوئی مشکل وقت آندا ہے، ازمائش آندی ہے، اللہ تعالیٰ فرمائندا ہے ان اللہ مع الصابرین، میں صبر کرن والےاں دے نال ہاں، واللہ یحب الصابرین، میرا رب فرمائندا ہے جڑا صبر کردا ہے میں اس نو پسند کردا ہاں۔ تے اللہ دی بارگاہ وچ اساں جڑے لوگ آئے ہوئے ہاں، انسانیت دا یہ رشتہ ہے، اساں تعزیت واسطے آئے ہاں، اساں اس عزیز دی بخشش دی دعا کرن واسطے آئے ہاں۔ اللہ دی بارگاہ وچ ای دعا کردے ہاں کہ مالک اس دی قبر تے رحمتاں دا نزول کرے، او دی بخشش کرے، اللہ تعالیٰ جملہ خاندان نو صبر عطا کرے۔ معزز احباب، جس معاشرے چو اساں گزر رہے ہاں، میں سوچ رہا اس محترم قبلہ پروفیسر صاحب بھی بیٹھے آئے، ایو جائے موقع تے تقریر ایصال ثواب دے حوالے نال بھی ہوندی ہے، فکر آخرت دے حوالے نال بھی ہوندی ہے، اصلاحی اعمال دے نال بھی ہوندی ہے، لیکن کچھ وقت اور حالات دے تقاضے اور نزاکت ایسی ہوندی ہے کہ بڑا معاملہ مشکل ہوندا ہے، کیوں کسی نے سچ آکھیا ہے۔ تاریخ میں قوموں نے ایسے دور بھی دیکھے ہیں، لمحوں نے خطا کی صدیوں نے سزا پائی، لمحوں نے خطا کی صدیوں نے سزا پائی۔ یہ ساڈی حالت ہے، ایک لمحے دے وچ اساں پتہ نہیں برداشت نہیں رہندی، بندہ جڑا جذبات دے وچ جوش دے وچ آ کے ہوش کھو باندا ہے، پھر او ایک لمحہ جڑا ہے اس دی غلطی، اس دی خطا جڑی ہے صدیاں جڑا پیچھے جا کے پھر اس دیاں سزاواں بھگتنا پوندیاں نے۔ معزز احباب، اس واسطے ضرورت اس بات دی ہے اساں مسلمان ہاں، اساں جس نبی دا کلمہ پڑھیا، اساں رب دی وحدانیت تے توحید نو بھی منن والے ہاں، مصطفیٰ دی رسالت نو بھی منن والے ہاں۔ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے مصطفیٰ دے رب نے سن زندگی گزارن دا طریقہ دسیا ہے۔ یاد رکھو، انسان اللہ اور اس دے رسول دے احکام جڑے نے، شریعت دیاں حدود و قیود جڑیاں نے، انہاں دے وچ رہ کے زندگی گزارے۔ میں توجہ چاہنا، اگر انسان اللہ اور اس دے رسول دے احکام جڑے نے، شریعت دیاں حدود جڑیاں نے، انہاں وچ رہ کے اللہ اور اس دے رسول دی رضا دے مطابق زندگی گزارے تے رب دی بندہ برہان بن ویندا ہے، اس تو ہٹ جاوے تے پھر بندہ شیطان بندا ہے۔ معزز احباب، آقا کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ۔ میں کسی مولوی دی گل نہیں کر رہا، کسی سیاستدان دی یا دھڑے بازی دی بات نہیں کر رہا، جس نبی دا تو میں کلمہ پڑھیا میں اس دا فرمان عرض کر رہا ہوں۔ میں ہاتھ جوڑ کے عرض کر سا، معزز احباب، قبر دے وچ کسی نے کام ہونا یا مدینے والے دی ذات ہونی ہے یا رب دا کرم ہونا، اس تو بغیر کوئی نہیں۔ میرے کریم نے فرمایا مسلمان اوے جد زبان تے ہاتھ تو دوسرا مسلمان بھائی محفوظ ہے۔ او مسلمان ہے جدی زبان تو ہاتھ تو دوسرا بھائی تے مسلمان بھائی کسے نال نہ زیادتی کردا ہے، نہ ظلم کردا ہے، نہ بے یارو مددگار اس میں چھڑدا ہے۔ پھر سن کسے کو پوچھن دی لوڑ نہیں، اپنے ضمیر کو فتویٰ لینا چاہیے۔ معزز احباب، دنیا بہت تھوڑی ہے۔ میں تواڈے سامنے کلام پاک دا جڑا حصہ تلاوت کرنا دے سعادت حاصل کیتی ہے۔ پروردگار فرمیندے نے والعصر ان الانسان لفی خسر، قسم زمانے دی اللہ فرما رہا بے شک انسان گھاٹے وچ، کسارے وچ، نقصان وچ۔ بظاہر چھوٹی جئی صورت ہے، صورت اثر۔ امام شافعی رحمت اللہ تعالی علیہ آپ فرمیندے انسان اس صورت تے غور و فکر کرے، تدبر کرے، اس دا ترجمہ، اس دے معانی، اس دا مفہوم، اس دی تفسیر سمجھن دی کوشش کرے تے دعا جہانہ دی کامیابی واسطے اے صورت بندے واسطے کافی ہے۔ ویسے تے الحمد تو لے کے والناس تک قرآن پاک ہے نا، لیکن آپ فرمیندے ایک اس صورت تے بندہ غور و فکر کرے
پاک نبی دے صحابہ جدو ایک دوسرے نے ملدے آئے، ایک صحابی اس دی تلاوت کردہ آیا، دوسرا سماعت کردہ آیا، دوسرا سندہ آیا، فرمایا اِلَّا الَّذِينَ آمَنُوا، جڑے لوگ ایمان لے آئے، ایمان دے نال پھر نیک عمل کردے رہے، وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ، حق دی تے صبر دی تلقین تے تاکید کردے رہے، جنہ دے وچ چار صفات ہون او بندے نقصان تے گھاٹے وچ رہ سکدے نہیں۔ اج جس دور چ تو تے میں گزر رہا ساڈے معیار جھوٹے نے، او میرے بھائی جس دور چ تو گزر رہا سچی بات ہے، اس دور دے وچ انسانیت جڑی ہے اس نو کچلیا جا رہا، انسانیت ہار گئی ہے، جھوٹی نا شیطانی فیل جڑا او بازی جت رہا ہے۔ میرے بھائی رب نے تینے دسیا ہے کہ بے شک ہر بندہ نقصان وچ او گھاٹے وچ، اے نہ سمجھ کے کوٹھی تے بنگلے والا کامیاب ہے، زمیناں تے جائیداداں والا کامیاب ہے، تخت و تاج تے بانڈ والا کامیاب ہے، اقتدار دے نشے والا جڑا او کامیاب ہے۔ اے سارے تیرے خیال تے اندازے جڑے نے اے جھوٹے نے، سچا معیار وہی ہے جڑا مصطفیٰ تے مصطفیٰ دے خدا نے دیتا ہے۔ وہی یہ فرمایا بے شک ہر بندہ گھاٹے تے نقصان چوئے، مگر او جڑے ایمان لے آئے، جنہاں دے سینے ایمان دی دولت نال آباد نے، جنہاں نے رب نے اے لازوال دولت دتی ہے، ایمان دے نال پھر نیک عمل کردے رہے، حق دی تلقین تے صبر دی تاکید۔ ہن اپنے ضمیر کو پوچھ، علماء بیٹھے نے بالکل سادے جے جملے جڑے ہر بندے سمجھ آ جان۔ ہن تو اے سوچ کہ کدی جدو مشکل وقت آئے تو صبر تو بھی کم لے، جدو حق دی بات آوے تے پھر حق دے دھڑے جامی، ظلم دے دھڑے جنہ جامی، اور ظلم دے دھڑے جا سے یاد رکھ مظلوم جڑا میں کتاب مجھ پڑھے آئے کہ مظلوم دی دعا دن دیاں اجالیاں بچ نہیں، رات دے اندھیرے بچ سفر کر دی گئے۔ شاید نہیں سمجھ سکے جتے سارے دنیا دے اسباب تے سہارے تے وسائل سنگ چھڑ جاندے نے نا، ساتھ نہیں دیندے، اوتھے ایک سہارے ہی اس دی ذات دا، او غریب دی بھی سن دئی، امیر دی بھی سن دئی، وقت دے شاہ دی بھی سن دئی، گدا گھر دی بھی سن دئی۔ او دی پکڑ بڑی سخت ہے، او دی پکڑ تے دیر نہیں لگ دی۔ اس واسطے زندگی اللہ نے تین انسان بنایا، عزت دا تاج تیرے سر تے سجایا، پھر انسانیت دے دائرے ہی رہ کے زندگی گزار تاکہ کل تیری قبر بھی اچھی ہو جائے تے حشر بھی اچھا ہو جائے۔ انج زندگی گزار۔ جیڑا ظلم کرتا میرے بھائی، میں اللہ رسول دی بات کر رہا ہوں، مظلوم کل قیامت دا دن ہو سی، مظلوم دیا رگاں چو خون چل رہا ہو سی، اور ظالم دے پیشانی دے بال پکڑ کے رب دی بارگاہ چ مظلوم پیش ہو جا سی۔ گل سمجھ آئی کہ کوئی نہیں آئی؟ جائز گئے اللہ دے رسول دا فرمان، اوتھے جا کے وہ فریاد کرسی میرے پروردگار میں۔ لیکن افسوس دا مقام ہے اساں دادیاں حکے دا سواد پنجاب پیندا، بلادریاں دے یارانے ٹوٹ پیندے نے۔ میں سچی گل ہے، رب دی عزت دی قسم ہے، صرف اللہ دی رضا واسطے جو کچھ عرض کر رہا ہوں، کوئی ایک بندے نے بھی گل سمجھ آ جائے جڑے ٹوٹے پھوٹے جملے کر رہے ہیں، میں سمجھنا یہ انسان دی زندگی دا مقصد۔ قبلہ پروفیسر صاحب تشریف فرمان ہے، سورۃ حجرات 26 پارہ مولانا صاحب تشریف فرمان ہے۔ اللہ سن کدی توفیق دے نا قرآن پڑھن دے، سن موبائل تو فضولیات تو لغویات تو وقت ہی نہیں ملتا۔ آج دے چھوٹے چھوٹے بچے نے پوری دنیا موبائل نو آپ دیکھو تے چیک کر رہے نے، دین دا پتہ ہی کوئی نہیں۔ سورۃ حجرات دا مطالعہ کرو، معاشرتی زندگی دے معاملات دون پتہ چلن کہ کیویں گزارنی۔ اگر کوئی بندہ من قتل نفسم، جیڑا بندہ کسے بندے قتل کردہ بغیر قصاص تو، جیڑا بندہ کسے قتل کردہ وہ بندہ زمین کو فساد بھی نہیں کر رہا، وہ تے زمین کوئی قصاص بھی نہیں۔ قبلہ پروفیسر صاحب تشریف فرمانے فَقَانَّمَا قَتَلَ النَّاسَ جَمِيعًا، میں اپنے کو نہیں، امام بزاوی نے لکھیا ہے، اس نے پوری انسانیت کا قتل کیا۔ سمجھ آئی کہ کوئی نہیں ہے؟ اس نے پوری انسانیت کا قتل کیتا ہے، جس ایک جان بچائی اس نے پوری انسانیت نے بچایا۔ اتھے اے تے قرآن ہے، نال آقا دا فرمان بھی عرض کرتا چلا، ہو سکتا ہے کسی دے ذہن چ جا بن جائے سرکار دے فرمان۔ ایک حدیث ہے جس دا مفہوم ہے جہاد سمجھ دیو،
ایک تے ہوا وچ اڑدا تے کچھ پانی چ بھی چلتے ہیں. او دے اگر دو ہون نا منزلاں دو حصے ہون. بالکل سادی بات اس تو سمجھا رہے ہیں کہ ہر ایک نو سمجھ آ جائے. ایک جڑے نے آدھے نے مکان ایک تھلے والا پورشن ہے تے ایک کتے والا ہے. ایک تھلے والے چوبے تے ایک کتے والے چوبے تے جہاز سمندر دے وچ پیا جاندا ہوے. تھلے والے آدھے شغل نہ لائیے اس نو ذرا سوراخ کریے یہ پانی وچ آوندا کہ نہیں آوندا. اتلے آدھے نے ویکھیے تماشا کیا پہ کردے نے. اساں تے اتے ہاں پانی تھلے آ. سیانے بیٹھے ہو دھیان نال گل سنیا ہے. تھلے آیا سوراخ کر چھڑیا پانی اس منزل وچ آ گیا. جہاز پانی نال بھر گیا. جے وہ بھر گیا تو اتلے بچ ویسن سہلے مراد تک پہنچ جاسن کنارے تک پہنچ جاسن پہنچ جاسن بھائی وہ سمندر چ ہی رہنا دریا چ ہی رہنا جھیل چ ہی رہنا اگے کنارے تک نہیں جانا. یہ تھلے والے حرکت پہ کر دین ویکھن والے آکھن ذرا انج نہ کر مہربانی کر اپنی بھی بچا تے سن بھی بچا خود بھی اپنی زندگی دا خیال ساڈی دے بھی خیال کر تے پھر دوئے گھر بچسن کے کوئی نہیں بچسن کے کوئی نہیں. تے میرے بھائی جی محلے وچ مسئلہ بن جاوے بلادری وچ بن جاوے خاندان وچ بن جاوے شہر دے وچ رہنا تے اوتھے بن جاوے دیہات چ بن جاوے جے بلادری یا کوئی اور زائد بکر جو بھی اے آکھے انہاں دا مسئلہ اسلام اس دی اجازت نہیں دیندا. فَإِنَّمَا الْمُؤْمِنُونَ إِخْوَةٌ مومن آپس دے وچ بھائی نے بھائی. دو بھائیاں دے وچ کوئی جھگڑا ہو جاوے قرآن یاد دا اس دوواں گروہاں دی آپا صلح کراؤ صلح. خاموش تماشائی نہ بنو. تماشا اگر پھر کوئی ایک بغاوت اتر جاندہ تے ظلم دا ساتھ نہ دیو مظلوم دا ساتھ دیو. میں سورت دا حوالہ دیتا کسی نے شک ہوئے تے جا کے چھبیاں پارا سورت حجرات جس مفسر دی دل کر دے تفسیر جا کے پڑھ لیا ہے تاکہ تہاڈی تسلی ہو جائے. اے مسلمان دا مسلمان تے حق ہے کہ کوئی نہیں. اے کس دسیا ہے تے میرے معزز آبا ویکھو نا ایک پل دا بھروسہ نہیں. میرے کریم نے فرمایا کن فی الدنیا کا انہ کا غریب و عابر السبیل. دنیا دی زندگی انج گزار جے میں راہ چلدا مسافر گزاردا ہے مسافر گزاردا ہے. ہن تے کہ بندے سفر تے جانا وقت بندہ آندا یار کپڑا رنگدار لباس پا لیندا میں یہ پرسوں آ جانا نال سامان کدا بیگ اٹھائی وتا کیویں بری کیس اٹھائی وتا. یہ تیرے واسطے مشکل ہے. او تے منزل بڑی مشکل ہے. وہ تو بڑی طویل منزل ہے. میرے کریم نے فرمایا سب تو مشکل منزل قبر دی منزل ہے. میرے بھائی آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں. سامان 100 برس کا ہے پل کی خبر نہیں ایک پل دی بھی خبر نہیں. میرے کریم نے حضرت عبداللہ دے موڈے تے ہاتھ رکھ کے صحابی رسول دے موڈے تے ہاتھ رکھ کے فرمایا فَإِنَّكَ لَا تَدْرِي مَا اسْمُكَ غَدًا. عبداللہ تو نہیں جاندا کہ تیری صبح کیوں جئی ہووے. آج تے میرے بھائی اسا مختلف ناماں دے نال بلاندے ہاں. محمد یاور خان صبح دے ٹائم بچیاں دے وچوں کیویں گیا ہو سی اپنی اہلیہ دے کول گھر والیاں کول کیویں گیا ہو سی کتنا وقت گزریا ہو سی اس تو بعد انہاں تے قیامت گزری ہو سی. میرے معزز احباب میں ابتدا تے جملہ عرض کیتا سچی بات ہے کہ باپ دی ڈیگر ہوئے نا جوان پتر ٹور جاوے او دی ڈیگر آدھے ہونا منجاب گئی ہے. جی میں آن دی ترتیب ہے جان دی ترتیب کوئی نہیں نا. کہیں میری بچہ پہلے ٹردا باپ بعد چ ٹردا. اس طرح بڑا بھائی ہوئے چھوٹا ٹور جاوے تے او بھی کمر ٹوٹ جاندی ہے. کسے سچ آکھے آئی جب کبھی گزرے ہوئے ایام کی یاد آئے گی جب کبھی گزرے ہوئے ایام کی یاد آئے گی ہونٹوں کو تو سی لوں گا آنکھ تو بھر آئے گی گزر تو جائے گی تیرے بغیر بھی لیکن بڑی اداس بڑی سوگوار گزرے گی. اے بھائیاں دے جڑے درد ہوندے نے اس نہیں پتہ ہوندا ہے. لیکن معزز احباب میرے گل کرن دا مقصد یہ کوشش سن یہ کرنا چاہیے کہ او جا ماحول نہ آوے. امام غزالی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب مکاشفۃ القلوب دے وچ بھی یہ بات لکھتے نے. بنی اسرائیل دے زمانے دا ایک واقعہ لکھتے نے کہ وقت دا ایک بہت بڑا سلطان آئی وقت دا بہت بڑا شہنشاہ آئی وقت دا بہت بڑا ایک حکمران آئی تے حکمرانہ دے اپنے مزاج ہوندے نے. اس بہت بڑا خوبصورت محل تیار کیتا. جدوں محل تیار ہو گیا تے اس دے محل نو جڑا رستہ جاندا جائی اس رستے دے وچ ایک بڈھی عورت جس دے سر دے بال سفید نے کمر جھکی ہوئی ہے ڈیگر ویڑا ہے پچھلا پار ہے کوئی نہ بیٹا ہے نہ بیٹی ہے نہ خامند ہے نہ بھائی ہے کوئی خاندان دا بندہ نہیں تن تنہا بڈھی ہے کوئی سہارا نہیں
ککھاں نہ کٹھیاں کر کے اس نے ایک جھگی بنائی. وہ جھگی اس رستے دے وچ آئی جڑا رستہ شاہی محل نو جاندا آئی. ایک دن بادشاہ اپنے مزاج اور طبیعت دے مطابق محل تو باہر آیا. جدو نکلیا ہے اس رستے تو گزریا, رستے وچ ککھاں دی جھونپڑی ہے, جھگی ہے. بادشاہاں دے اپنے مزاج ہوندے نے, اس واسطے کسے آکھیا آئی تخت و تاج بدل دیتے ہیں شاہوں کے مزاج, ورنہ چنگیز بھی آغوش میں خون خار نہ تھا, اس نو بھی تخت و تاج یہ بدلیا آئی. اے جدو ہوندا ہے پھر نشہ چڑھ جاندا ہے. معزز احباب جدو باہر نکلیا ویکھیا کہ میرا شاہی محل اتنا خوبصورت, اتنا میں پیسہ لایا ہے, یہ کون ہے جس نو پتہ ہی نہیں. شاہی محل نو جڑے رستے جاندے نے, رستے وچ اس نے جھکی پائی ہے. نال وزراء کابینہ جڑی آئی انہاں دسیا ایک بڈھی ضعیف عورت راندی ہے. بادشاہ نو غصہ آیا, فرمایا اس نو فوراً ختم کرو. اس دے ایک کرندے نے ایک تیلی پورے جنگل نو ساڑ چھڑ دیے. اے تے ایک جھگی ہے, او اے تیلی نہ لگے نہ تیلی جنگل بھی جل جاندے نے. اس نے تیلی لائی, اس ٹائم چند ساتاں تو بعد وہ جھگی جیڑی ہے وہ بالکل خاک تے ساہ بن گئی. بڈھی کسے کام نو گئی ہوئی آئی, اپنے معاملات جو گئی ہوئی آئی. جدو واپس پلٹ کے آئی ہے کہ ویکھیا میری تے جو کچھ متائے حیات آئی جدے وچ سر لکاندی آس, اپنی میں گزارا کر دی آس, وہ تے ہن ساہ بنی پئی ہے, خاک ہوئی پئی ہے, جل گئی ہے. بڈھی جو ساؤ تے بہ کے ٹھڈا ساہ بھر کے اس رب والے پاسے دھیان کر کے ہاتھ اٹھا کے دامن پھیلا کے آکھیا او میرے پروردگار تو تے ہر چیز تے قادر ہاں, میں تے کمزور عاجز مسکین ہاں, میں تے اپنے کام نو گئی آس, تو تے کدے نہ گیا, تو تے موجود ہے, تو تے کوئی نہ گیا. بڈھی دعا منگی ہے, جدو یہ دعا میں دسی اگے گل پے سفر کر دی ہے, نیلگوں آسمان نو چیر کے جاندی ہے. بڈھی دعا منگی, شام دا سورج غروب ہویا, صبح دا طلوع ہویا. جویں جھکی دی حالت آئی انجے شاہی محل دی ہو گئی. ہو سکتا ہے کہ اکثر مدیت دا دور ہے, مولوی جی کوئی کہ پہ کر دے ہو. شاہی محل اتنا مضبوط, اور رب دی ذات بڑی بے نیاز, او دے پکڑ تو بچنا چاہیے ہے, او دے غضب تو بچنا چاہیے ہے. ان اللہ علی کل شیء قدیر, او تے ہر چیز تے قادر ہے. او جڑا آکھے نا انا ربکم الاعلی, نمرود آکھیا سب تو بڑا الہ میں ہوں, سب تو بڑا خدا میں ہوں. اچھا او دے بھی جدو نشہ چڑھیا, رب نے مچھر ایک جڑا سالم نہیں لنگڑے نے گھلیا, جا ذرا نک دے ذریعے دی کھوپڑی چلا جا تاکہ دا نشہ اتر جائے. نشہ اتریا کہ کوئی نہ اتریا, یارا قرآن پڑھیا کرو, اتریا کہ کوئی نہ اتریا. تے فرعون دے ظلم دی انتہا آئی, تے انج گیا جویں ایک تنکا پانی دے وچ وہندا. عبرت دا نشان بنیا کہ کوئی نہ, شداد عبرت دا نشان بنیا کہ کوئی نہ بنیا, بنیا کہ کوئی نہ بنیا. اج میرے بھائی یہ شیطانی دھوکا ہے, خمار ہے, جدے کول چند مربے نو دیاں تڑیاں زمین تے نہیں لگدی. وہ انج سمجھدا میں ہر ایک نو جڑا صفے ہستی تو مٹا دیواں, نہ انج کر. خالق ساری مخلوق دا خالق ہے, امیراں دا بھی ہوئی, غریباں دا بھی ہوئی. ایک کام چنگا نہیں. معزز احباب آج ویکھ نہ کسے کول حسن 3 مربے, کسے کول 10 حسن, کسے کول 50 ہوسی, کسے کول 60 ہوسی, اتنے ہی ہوسی. یار 100 مربع ہوسی. اساں تے تاریخ وچ یہ بھی پڑھیا ہے جس نے 3 بر اعظم فتح کیتے آئے, جس نے زمانہ سکندر اعظم دے نام نال یاد کردا ہے. سکندر اعظم دے نام او گھر دے بوئے تے گھر دی دہلیز تے کھڑے ہو کے سینے تے ہاتھ رکھ کے جس بندے آکھیا میں ساری دنیا نو فتح کرنا چاہنا, جدو اس دی واپسی ہوئی ہے جدو اس دی واپسی ہوئی ہے او دے اندر بہت بڑی حسرت آئی کہ میں اپنے علاقے یہ گھر پہنچ جاواں, لیکن جس طرح مولانا صاحب فرما رہا ہے ملک الموت نے اجازت نہیں دیتی. تے پھر جدو آخری اس دا وقت آئی, اس اے بھی وصیت کیتی آئی. اس آکھیا جدو میرا جنازہ لے کے چلو نا, یہ ہاتھ جڑے کفن تو باہر کٹ دینے. لوگاں تعجب کیتا کہ اج تائیں کسے ایہو جی وصیت نہیں کیتی جڑی تو پیا کرنا. اس آکھیا میں زمانے نے میسج تے پیغام دینا چاہنا, میں وقت دا سکندر اعظم آس, میں دسنا چاہنا مرجھا گئے وہ باغ جن کے لاکھوں والی تھے, گیا جب سکندر دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے, دونوں ہاتھ خالی تھے. تے جڑے اللہ دے بندے ہوندے نے جدوں دنیا تو جاندے تو پتہ کہ فرماندے نے اقلیم ولایت دے شہنشاہ
پروردہ رسول عبادت اور ریاضت دے وچ مسلماناں دے پیشوا میری مراد حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ جدو جسم چ روح پرواز کر رہی ہے سانس دا سلسلہ ٹوٹ رہا ہے جڑا آخری جملہ زبان تے آیا ہے پوری دنیا صبح قیامت تک دسیا ہے فزت برب الکعبہ رب کعبہ دی قسم ہے میں زندگی دی بازی جت کے جا رہا ہوں ادے ویکھ لیو فرماندے میں زندگی دی بازی جت کے جا رہا ہوں تے معزز احباب جن رب نو راضی کیتا او تے اے پہ فرماندے نے تے جن رب نو ناراض کیتا او دامن جھاڑ کے پہ جاندے نے اس واسطے میرے معزز احباب اللہ دی لاٹھی بھی بڑی بے آواز ہے اس بندہ اے نہ سمجھے میں حساب نہیں دینا ہر بندے دا حساب ہونا ہے ہر بندے نے حساب دینا ہے تے مسلمان دا آپس وچ تعلق پتے کی ہے مسلمان دا تعلق میرے کریم آقا دا فرمان ہے انجے جویں ایک دیوار ہے نا دیوار بننے آنا ایک اٹ نو دوجی اٹ نال لیندے ہو کوئی نہیں ہو لیندے جی اٹ نال نہ لگے دیوار تے مکان تے دوڑیاں کوٹھیاں تے بنگلے بن سکدے نہیں مسلمان دا مسلمان نال مومن دا مومن نال انج تعلق ہے جویں ایک اٹ دا دوجی اٹ نال تعلق ہے انج تعلق ہے تے ہن اس تعلق نو نبھانا تے تیرا کام ہے مجا چھڈے تے پھر اللہ دے حضور جواب تے دینا کہ کوئی نہیں دینا اللہ دی بارگاہ جواب تے دینا ہے اس واسطے میرے معزز احباب رمضان المبارک دا مقدس مہینہ بڑی رحمت والا بخشش والا دیکھو نا یاور خان سید الیام جمعۃ المبارک دا دن نے رمضان دا مہینہ ہے یار اچانک جنگل دی اگ دی طرح یہ خبر لوکاں پتہ چل رہی ہے سچی گل ہے معزز احباب کو یہ نہ سمجھے میں جو کچھ سنیا ہے میں وہ گل پہ کرنا جنازے میں جڑے لوگ شامل ہو جنازہ ویکھ لیو کتنے لوگ جنازے چاہے میں کثیر تعداد دے شہر دے لوگاں تو میانی دے تو ان لوگاں تو سنیا کہ یاور خان اچھا انسان ہے وہ اچھا آدمی ہے اچھی زندگی گزاری کسی نال مطلب اس زیادتی نہیں کیتی تے میں سچی گل ہے جدو اے مخلوق شہادت دیندی ہے نا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے جنازہ جا رہا ہے حضرت انس حدیث نو روایت فرماندے نے میرے کریم نے فرمایا واجبات اس تھوڑی دیر تو بعد دوسرا جنازہ گزریا یہی جملہ فرمایا مراد نبی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دے آقا یا رسول اللہ پہلا جنازہ گزریا ہے تے آپ نے یہی جملہ فرمایا دوسرا جنازہ گزریا یہی جملہ فرمایا میرے کریم نے وضاحت کی تھی فرمایا ہے پیارے عمر گل یہ ہے پہلے جڑا جنازہ جا رہا ہے جنازہ گزریا تہاڈی زبان تے ایک جملے ہے جدا جنازہ جا رہا اچھا انسان آئی اچھی زندگی گزار کے جا رہا جدو تہاڈیاں زباناں نے شہادت دتی ہے میرے رب نے اس واسطے جنت واجب کر چھڈی ہے دوسرا جنازہ گزریا ہے لوگ آکھیا کہ اچھا انسان نہیں میرے رب نے واجبات جہنم اس واسطے کر چھڈی ہے ونڈ ہوئی کہ کوئی نہ ہوئی اے ونڈ کائیں کی تھی مدینے آئے اللہ دے پیارے حبیب پیارے رسول تے میرے بھائی جیو تو ایسے جیو کہ ہر ایک احترام کرے مرو تو ایسے مرو کہ دنیا سلام کرے مرو تو ایسے مرو کہ دنیا سلام کرے آج جیڑا سا وقت جس جو گزر رہے ہیں میرے کریم آقا دا فرمان ہے ایک وقت اوسی میری امت جیڑی ہے کہ کرسی مال نال پیار کرسی حساب نو بھول جاسی یہ گلنا تو ناراض تے نہیں ہو رہے میں تے کوئی نہیں دونا کیا سبحان اللہ بھی آکھو لیکن گل گل جڑی بندہ کرتا پہ اس نے توجہ نہ جس مقصد مارے آئے ہیں ایک وقت اسی میری امت مال نال پیار کرسی حساب نو بھول جاسی دنیا نال محبت کرسی آخرت نو بھول جاسی گناہ نال محبت کرسی توبہ نو بھول جاسی مخلوق نال پیار کرسی وفا کرسی خالق نو بھول جاسی ہے گل یہ کوئی نہیں بندہ راضی ہو جائے اللہ ناراض ہوندا تے ہو جائے انج نہ کر زندگی موت عزت ذلت سب اس دے قبضہ قدرت وچ سب اس دے قبضہ قدرت وچ انج گل ہے نہیں تے میں مال دی سارے فتنے ہی مال دے زیادہ بندہ دا ہے میرا مال ہے میرا مال میں سکندر اعظم دی گل کیتی ہے 3 بر اعظم نو فتح کرن والا اے دھوکا ہے تے ان کے ہے مربع ہے زمین ہے جائیداد میری نہیں ایک کاغذ دا ہے پیج او دے تے تیرا نام لکھیا ہے تیری زمین نہیں
تیرے جسم چ روح پرواز نہیں کرنی تو تیرا سارا سلسلہ مک جانا ہے. زمیناں کسے ہور دیاں نے. اساں تھوڑیاں تھوڑیاں باتاں تو اتنے بڑے جھگڑے بنا چھڈے نے, اتنے بڑے فسادات بنا دیتے نے. اپنی اولاد نو بھی جڑا وراثت دے وچ چاہیے تے اے آئی کہ دین دی محبت دے کے جاویے, اللہ رسول دی محبت دے کے جاویے. میرے کریم آقا دا فرمان ہے علموا اولادکم, اپنی اولاد نو سکھاؤ. کہ سکھاؤ؟ نبی پاک دی محبت سکھاؤ, قرآن پاک دی محبت سکھاؤ, نبی دی آل دی محبت سکھاؤ. میرے معزز باپ, جس بندے دے اندر دل دے وچ خوف خدا ہوے, خشیت الہی ہوے, او غلط کام کردا نہیں. جن پتہ ہوے او ملاوٹ نہیں کردا. اج رمضان شریف دا مہینہ ہے, مسلمان ملاوٹ بھی کر رہا, ذخیرہ اندوزی بھی کر رہا, نجائز پرافٹ بھی کما رہا, لوگاں دا جڑا ہے خون نچوڑ رہا اور جھوٹ بھی بول رہا ہے. اے سارے ایک غریب دا استحصال بھی کر رہا ہے. ظلم و تشدد اور ستم بھی ہو رہے نے, سب کچھ ہو رہے نے کہ نہیں. پھر بھی بندہ آکھے کہ میں مسلمان ہاں. میرے تے پاک نبی مدینے دی دھرتی ہے, مدینے دی منڈی ہے. رات نو بارش ہوئی ہے منڈی تے گندم میں. جس وقت تاجرہ ویکھیا بارش ہو گئی ہے, گندم سج گئی ہے, اتا نہ سکی پائی تلے سنی ہے. امام الانبیاء سید الانبیاء ایک گندم دے ڈھیر تے آئے نے, نبوت دا ہاتھ پا کے دانے ہاتھ تے لے کے میرے کریم نے فرمایا من غش فلیس منا, جس نے ملاوٹ کی دی او دا ساڈے نال تعلق کوئی نہیں. تے جیڑا تو جوڑ کے پیوینا اس تیرا ساتھ نبھاونا کوئی نہیں. انسان دے تین دوست نے, ایک مال نال محبت کردا ہے, جسم چ روح پرواز کردی ہے تے مال دنیا تے رہ جائے گا. انج ہی دوست عزیز قبر تک جاندے نے, او بھی قبر دے حوالے کر کے واپس ہو. انہیں دوہاں سنگ چھڑیا کہ کوئی نہ چھڑیا, کوئی شک والی گل تے نہیں, کوئی مربے, کوئی زیور, کوئی اور چیز ہو. چند میٹر کفن دا کپڑا ہی ہے, کوئی امیر ہے یا غریب ہے, اوتھے گل انج نہیں مکڑی. اوتھے تے ایمان تے عمل تے مکڑی ہے, اوتھے تے ایمان تے عمل تے مکڑی ہے. اے گل کوئی با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ دے کول پوچھے, جس وقت آپ قبر چو گئے نے پر زندگی کیویں گزار کے گئے نے. ایک دفعہ آپ دے کول ایک بندہ آیا, اس نے 20 دن گزارے. 20 دن گزارن تو بعد جد جان لگا نا, آپ پوچھیا آن آیا, دسیا کوئی نہیں جاندا پیا. آکھن لگا میں سنیا بڑے وقت دے ولی ہو, بڑے نیک ہو, مرد صالح ہو, میں تہاڈی کوئی کرامت نہیں ویکھی. فرمایا واپس آ. اپنے کول بٹھایا, بٹھا کے اے جملہ فرمایا, تو 20 دن میرے کول رہیا, میری راتاں بھی ویکھیاں نہیں, میرے دن بھی ویکھے نہیں, ڈنڈی نہ ماری, انصاف دے نال گل کری. میرا ایک عمل بھی میرے پاک نبی دی سنت تو ہٹ کے ویکھی آئی. اس آخیا نہیں. فرمایا جا سکتا, میں مزید اس چیز دی لوڑ نہیں کرامتاں وکھان دی. تو کرامتاں مارے آیا. الاستقامت فوق الکرامت, استقامت جیڑی ہے او کرامت تے بھی درجہ رکھ دیے. لیکن وہ جڑا جدو دنیا تو گیا ہے, قبر دے وچ گیا ہے, نکیرین آ کے سوال کیتے نے, دسو من ربو کا, تہاڈا رب کون ہے؟ اگو آپ پتے کے جواب دیندے نے, فرماندے نے اج میرے کو نہ پوچھو, اج جس گلیا ہے اودے کو پوچھو کہ با یزید بستامی کون ہے. میں تے ساری زندگی ان منایا, ان راضی کیتا, اودی توحید تے اودی وحدانیت دا پرچار کیتا, اودی رضا واسطے. تے میرے بھائی موت دا کوئی پتہ نہیں, غلطیاں انساناں کول ہوندیاں نہیں. ہن بھی وقت ہے, رب بڑا کریم ہے. رب فرماندا جڑا میرے تو ڈر گیا, والمن خاف مقام ربہ جنتان, او جڑا رب تو ڈرن والا ہے اس واسطے ایک نہیں دو جنتا رب نے بنا دیتیاں نے. پر اندر خوف ہوئے, اندر ڈر آوے تے ایک جنت نہیں, کتنیاں 2 جنتا اللہ اس نو دین آیا ہے. تے میں عرض کر رہا سا, مال اے بھی بہت بڑا فتنہ ہے. مال بھی انسان نو تباہی دی طرف لے جاندا ہے. اگر انسان تھوڑا جہا جڑا ہے اپنا ایمان پختہ رکھے تے میرے بھائی نساریاں چیزاں تو بندہ جڑا ہے وہ بچ جاندا ہے. میں عرض کرنا چاہنا ہوں, امام غزالی رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب دے وچ بڑا اس دنیا دے حوالے نال پیارا واقعہ لکھیا ہے. آپ فرماندے نے حضرت عیسیٰ علیہ السلام, عیسیٰ روح اللہ, اللہ دے پاک پیغمبر جا رہے نے. اب آپ جڑا وقت آکھے نا اس تو اگے 1 منٹ نہیں جانا, تھوڑی جی توجہ فرماؤ. آپ جا رہے نے, ایک بندہ راہ دے وچ آپ دے نال مل گیا. اس آخیا جناب میں آپ دی سنگت کرنا چاہنا, آپ نال رہنا چاہنا. فرمایا آ جا. آپ نے اپنی مجلس وچ اس نوں لے لیا, سنگت وچ 3 روٹیاں ایک جگہ تے بہ کے روٹیاں تناول کرن لگے تے آپ پانی واسطے گئے.
ایک روٹی اس بندہ جڑا نال ساتھی اس تناول کر لی، ایک آپ دی آئی۔ تیسری روٹی جڑی آپ نے واپس آ کے پوچھا تو یہ روٹی کدے گئی؟ سکھیا میں نے کوئی پتہ نہیں۔ آپ نے پھر سفر جاری رکھیا، رستے دے وچوں ایک بکری دا بچہ آیا، اس نو آپ نے بلایا، ذبح کیتا، اس دا اپنا سالن بنایا، تناول کیتا، تناول کرن تو بعد پھر اس نو زندہ کیتا۔ ہن وقت تھوڑا تسی کہ یہ کیویں ہو سکدا؟ قرآن اٹھا، حضرت عیسیٰ اللہ دے او پیغمبر نے، اوہی الموت باذن اللہ، وہ اللہ دے اذن دے نال مردے زندہ کردے نے، اللہ نے انہوں نے اذن دتے ہی، قرآن دے وچ ساری چیزاں موجود نے۔ تے آپ نے جدو زندہ کیتا نا تو فرمایا میں میرے رب تین معجزہ وکھایا، ہن تے سچی گل دس چھڈ، ہن تے سچی گل دس۔ اس آخیا میں نے کوئی نہیں پتا۔ آپ اگے چلے گئے نے، دریا تو گزرنا آئی، جب دریا تو گزرن لگے نو ڈر گیا بیچارہ، وہ کیویں گزری؟ فرمایا اپنا ہاتھ میرے ہاتھ وچ دے، ہاتھ جدو دتا تے اس دریا دے پانی تو بھی گزر گئے، دوسرے کنارے تے گئے تے فرمایا ہن یہ بھی رب نے معجزہ تین وکھایا، پانیاں تے چلن مشکل ہوندا ہے لیکن اللہ تعالی دی ذات اس تے قادر ہے۔ موسیٰ اللہ دے پاک پیغمبر ہاتھ وچ آسا لے کے مارن تے 12 رستے بن ویندے نے، میں صدقے جاواں پتھر تے مارن تے چشمے جاری ہو جاندے نے۔ جدو اللہ دے پاک پیغمبر دوسرے کنارے تے گئے، فرمایا رب نے معجزہ وکھایا، ہن تے دس آکھیا میں کوئی نہیں پتا تیسری روٹی کائیں کھادی ہے۔ اگے جنگل آئی، اس چو گئے، مٹی دا جڑا ایک مٹھ مٹی دی لئی، او دیاں 3 ڈھیریاں بنائیاں، بنا کے اللہ دے پاک پیغمبر پھوک ماری، سونے دیاں ڈھیریاں بن گئیاں۔ آپ نے فرمایا ایک ڈھیری تیری، ایک میری، ایک اس دی جس نے وہ تیسری روٹی تناول کیتی آئی۔ جدو اے جملہ بولے حریص آئی، لالچی آئی، زبد دے بند ٹوٹ گئے، آکھن لگا اللہ دے پاک پیغمبر اتری جی بھی میں ہی منڈ گیا، میں ہی کھا دیے۔ تو فرمایا اے 3 ڈھیریاں سونے دیاں تیریاں، تیرا راہ میرا راہ آپس تو جدا، تیری میری لبدی نہیں۔ اللہ دے پاک پیغمبر اس نو اوتھے چھوڑیا، جدو چھوڑیا اے تھوڑا جا دور گئے، پیچھے بیلی ہور آ گئے، جدو آئے نے سونے دیاں ڈھیریاں ویکھیاں، اس ہاتھ جوڑے میں قتل نہ کرو، انج کریے تریوے ہاں برابر برابر ایک ایک ڈھیری لے لینے ہاں، ایک ایک سونے دی۔ اس وقت کیوں نہ بھوک لگی ہوئی ہے، تو انج کرنا بازاروں کھانا لے کے آ، بازاروں کھانا لے کے آ۔ تے جدو کھانا لین گیا او دے اندر فطور آیا، ڈھیریاں تریوے میرے کام آنا، محنت تے میری آئی، اس چونڈی ایک زہر دی لے کے کھانے وچ ملا چھڑ۔ دوجیاں دو آکھیا کھانا بعد چ کھانا آوندیاں ادھی بتی کٹ چھڑی، انہاں ادھی بتی کٹ چھڈی، ایک ایک لقمہ تناول کیتا، اپنے انجام نو اپڑ گئے۔ سونے دیاں ڈھیریاں پئیاں نے، اللہ دے پاک پیغمبر گزرے، فرمایا او لوگو اے دنیا پئی ہے۔ میرے کریم نے فرمایا دنیا جیفتون، دنیا تے ایک مردار ہے، ادھی کی حیثیت ہے؟ معزز اباب انسان دا بڑا مقام ہے، اللہ تعالیٰ نے انسان دے سر تے عزت دا تاج سجایا ہے، اور جو کچھ بھی ہوئے جڑا بندہ کسے دے حقوق کمال کردا ہے، انسانیت دا استحصال کردا ہے، یہ نہ سمجھی کہ دنیا دے احتساب لولے لنگڑے نے۔ اساں ویکھیا ہے دن دے وچ لوگ وزیر ہوئے، رات نو اسیر ہوئے، صبح تخت تے برجمان بھی ہوئے، ہے کہ کوئی نہیں گالیں جو، لیکن رب دی پکڑ بڑی تکڑی ہے، بڑی گرفت دی تکڑی ہے۔ اس واسطے معزز احباب دنیا دے احتساب لولے لنگڑے نہیں، ایک ایک لمحے دا، ایک ایک ساعت دا، چاہے تو خلوت وچ کر یا جلوت وچ کر، دی بارگاہ تو جانا، تو اپنا حساب چکاونا، اپنا حساب کی کرنا چکاونا۔ تے آخر تے معزز احباب میں گزارش کرنا چاہنا ہوں، میں ابتدا تے بھی عرض کیتا، جیڑا صدمہ خرم خان صاحب نو، امجد خان صاحب نو، او دی کیفیت ہوئی جان دے نے، یا جڑے وہ چھوٹے بچے نے زندگی بھر انہاں دے باپ نو چہرہ انہاں نہیں، انہاں اپنے باپ دا چہرہ ویکھنا بہت بڑا امتحان ہے اولاد واسطے، اس بیوہ واسطے بھی۔ اسا اللہ دے حضور دعا ہے کہ اللہ تعالیٰ انہوں نے اپنے حفظ و امان پہ رکھے، اللہ انہوں دی دستگیری فرمائے، اللہ انہوں دے واسطے آسانیاں پیدا کرے، اللہ انہوں دے تو کوئی اور امتحان نہ لے، اللہ انہوں نے حوصلہ دے، اللہ اپنے غیب دیا خزانے چ انہوں نے رزق عطا کرے، کسی دا محتاج نہ کرے۔ مسلمان ہون دے ناطے نال اساں انہاں واسطے دعا کر سکدے ہاں۔ دوسری گل یہ ہے کہ جڑا عزیز بھائی ساڈا چلا گیا ہے، اساں اس واسطے بھی اللہ دے حضور رمضان المبارک دا مقدس مہینہ ہے، انج سمجھو نیکیاں دا موسم بہار ہے، نیکیاں دا کی ہے موسم بہار ہے۔ اذا دخل الرمضان فتحت
ابواب السما میرے رب نے اپنے رحمت دے دروازے آسماناں دے کھول دتے نے جنت دے دروازے کھول دتے نے جڑے رستے جنت دے وچ جاندے نے انہاں نے سجا دتا ہے کشادہ کر دتا ہے جہنم دے دروازے بند نے اور جیڑا بندہ بھی دعا افطاری دے وقت منگدا ہے روزے دی حالت وچ منگدا ہے کیونکہ روزے دار جڑا او دے واسطے دو خوشیاں ہوندیاں نے جدوں روزہ افطار کردا جدوں رب دے نال ملاقات ہوندی ہے اساں ہور تے کچھ نہیں کر سکدے اللہ دے حضور یاور خان واسطے خلوص نیت دے نال دعا کرنی چاہیے میرے بھائی تو اج اس واسطے دعا کر سے تے کل تیرے واسطے بھی کوئی دعا کر سی ایک دعا دا تعلق باقی ہے باقی تعلق ختم ہو جاندے ہیں آخر تے بخاری پاک دی حدیث عرض کر کے میں اپنی گفتگو ختم کرنا چاہنا تہاڈے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم منبر مبارک تے قدم مبارک رکھیا تے زبان پاک چو فرمایا آمین ایک ویری دوسری ویری فرمایا آمین تیسری دفعہ فرمایا آمین صحابہ جدو یہ جملے سماعت کیتے مؤدبانہ عرض کیتی آقا یا رسول اللہ دعا منگن والا تے سامنے کوئی نظر نہیں آیا 3 دفعہ آمین فرمائیے اللہ دے پاک رسول صحابہ دے ذہن چ جڑا سوال آیا جڑے اشکال پیدا ہوئے ابہام دور کر دیا فرمایا میرے پیارے صحابہ میں پہلے منبر تے قدم رکھیا تے سید الملائکہ جبریل امین نے دعا منگی ہے کہ آقا یا رسول اللہ جس بندے رمضان شریف دا مقدس مہینہ مل جائے اللہ دے رحمت دے دریچے کھلے ہون موسلادھار جڑا ہے رحمت دی بارش وس رہی ہوے تے جڑا اپنی بخشش دا سامان نہ کرے او ہلاک ہوے جبریل دعا منگن والے مصطفیٰ آمین فرمان والے میرے کریم نے فرمایا میں فرمایا آمین دوسرا وہ بندہ جس دے جڑے نے والدین بڑھاپے دے وچ عمر دا پچھلا پار ہوے ان موقع ملیا ہوے پھر اپنے والدین دی خدمت کر کے انہاں دی خدمت کر کے جنت حاصل نہ کرے وہ بھی تباہ و برباد ہلاک ہوے میرے کریم آقا نے فرمایا صحابہ جبریل دعا منگی ہے میں آمین فرمائیے ہن میرے معزز احباب نوریاں دے سردار سید الملائکہ جبریل دعا منگن آئے ہون سید الرسل سید الانبیاء آپ آمین فرمان آئے ہون پھر وہ دعا قبول ہو سی یا کوئی نہ ہو سی کہ کوئی نہ ہو سی تیسری میرے کریم نے فرمایا کہ جس دے سامنے جبریل نے اے عرض کی آقا یا رسول اللہ دہاڑا اسم آوے دہاڑا نام مبارک آوے تے نام سن کے پھر دی زبان بند رہے دہاڑی ذات تے درود پاک نہ پڑھے تے او بھی تباہ برباد ہوئے درود پاک دے بہت فضائل نے رمضان شریف کا نصف مہینہ گزر چکا ہے زندگی دا کوئی بھروسہ نہیں دوستو یاد رکھو پکی تے پیٹی گل پیارز کردا نماز تے کوئی بھروسہ نہیں روزیاں دے وچ ریا ہو سکدا ہے صدقے خیرات چ ہو سکدا ہے نہ اللہ نماز پڑھدا ہے نہ روزے رکھدا ہے نہ حج تے زکات نہ جہاد کوئی عمل بھی نہیں کردا الحمد للہ کہ والناس تک اٹھا قرآن ایک عمل ہی سب تو پہلے اللہ اپنے حبیب تے درود خود بھی بھیجدا او دے فرشتے بھی بھیج دین تے ایمان والےاں بھی حکم ہے کہ تسی بھی بھیجو تے نبی دی ذات تے درود پاک قاضی ایاز علیہ رحمت لکھ دے نے الصلاۃ علی النبی ہی مقبولۃ بخلاف سائر العبادات فانه لا وثوق بقبولها ارے درود پاک و عبادت ہے جڑی اللہ دی بارگاہ قبول ہے باقی دی قبولیت سے شک ہو سکتا ہے درود پاک دی قبولیت سے شک ہو سکتا نہیں تے میں معزز احباب آخری بات عرض کیتی میں گل مکان والا اے جڑے بزرگاں بھائیاں کول موبائل اکثر کوئی بندہ نہیں جس کول موبائل نہ ہوئے اے سامنے گڈیاں کھڑیاں مہمان آئے ان کے بھائیاں کڑیاں گڈیاں وہ سن جنہاں وچ لوکیشن لگی ہوئی ہے اے تمیاں والی بہنا ہوے نا یا ملتان بہنا ہوئے غلط رستے تجاب یہ تو دس چھڑ دی ادھر نہیں جانا ادھر جانا ہے گل یہ کوئی نہیں انجی گل ہے نا وہ یار قائم بڑھائی ہے یہ بھی تسلی ہے مسلمانوں دی بڑھائی ہوئی ہے یہ دوجی لابی دی بڑھائی ہوئی ہے وہ تے یقین رکھ دیو کہ کوئی نہ وہ انج نہیں رکھ دے تے جڑے بزرگ ہو میں انہاں کو پوچھنا گل سچی کرنی ہے اپنے جاتکوں کو پوچھ دیو دسو کہ بارش کدو ہے موسم دے کے حالات نو اسمان تے بدل ہے میانی وسنا یا بیرے بلوار وسنا وہ تے یقین کر لیندے ہو کھاد سٹ چھڑ دیو او ادے تے یقین رکھے جڑیاں مادیت تے روحانیت دی باری آئے جس نبی دا کلمہ پڑھ دے اس تے یقین تے ایمان کوئی نہیں ساڈا ایمان ہے اس دسیا ہے رب ہے اساں منیا ہے اس دسیا ہے جنت ہے ساڈا ایمان ہے اس کریم نے دسیا ہے دوزخ ہے ساڈا ایمان ہے الحمد للہ کہ والناس تک جڑی کتاب آپ دے سینہ اقدس تے اتری ہے اس تے ساڈا ایمان ہے تے میرے کریم نے اے بھی فرمایا ہے انی اسمع صلاۃ اہل محبتی و عارفہم جیڑا محبت دے نال درود پاک پڑھے محبت دے نال
جیڑا دل ہی پڑھ چکرائی نہ جہاں مولویاں دے جھگڑے پڑھ صحیح درود پاک پڑھ میرے کریم فرمیندے نے میں وہ درود تیرا سندا بھی ہاں تے جاندا بھی ہاں اونوں جاندا بھی ہاں تے معزز احباب حضرت ابی بن کعب صحابی رسول نے عرض کی سونا میں اپنے وقت چو کتنی دیر آپ تے درود پاک پڑھا سرکار فرمایا جتنا دل کر دے آکھن لگے یا رسول اللہ اپنے وقت دے وچوں چوتھا حصہ فرمایا اور ودا لے چنگا ہی آکھن لگے تیسرا سرکار فرمایا مزید کر بہتر ہے آکھن لگے نصف الغرض آکھن لگے میرا دل ہے کردا میں ہر وقت آپ تے درود پاک پڑھدا یہ صحابی پہ عرض کردا ہے امام الانبیاء کے فرمیندے تیرے سارے دکھاں واسطے تکلیفاں واسطے تیرے مصائب و علام واسطے تیرا اے وظیفہ کافی ہے اے او وظیفہ ہی جڑا رب کر دے اوے بزرگ تے نیک علماء تے پیر دستے نے اپنے عقیدت مندان وظیفے دس دن کوئی نہیں دستے رب کوئی وظیفہ نہیں کردا ایک ہی وظیفہ کر دے بڑا مجرب نسخے کہاں میں کہاں نگتے گل نسیم صبح تیری مہربانی تو چاہے سمرائے دی مسجد چ پڑھ یا گھر دے کمرے چ پڑھ جتھے پڑھ اللہ رسول دی تیرے تے رحمت ہوسی اللہ دی بارگاہ وچ دعا ہے کہ اللہ تعالی یاور خان دی بخشش فرمائے او دی قبر نو جنت دیاں باغاں چوں باغ فرمائے اللہ تعالی جملہ خاندان نو خاص طور تے انہاں دے بچیاں بیوہ بھائی جتنا خاندان ہے اللہ انہاں صبر جمیل اور اجر عظیم عطا فرمائے معزز احباب اساں دعائی کر سکدے ہاں لیکن یاد رکھو اے خان برادری بہت ساری بیٹھی ہو سی انہاں دے واسطے بھی کوئی اچھا کام نہیں ہویا بلادریاں دی گڈی نال گڈی لگی ہوئی نے میرے بھائی اگ بڑے تے سیک کئیاں ہوندا تے کئیاں دھواں تے ضرور آویندا انج ہی منت والی گل ہے دھوئیں تو بھی بچو تے اگ تو بھی بچو اللہ تعالی تھانوں اپنے حفظ و امان پہ رکھے وما علیہ